اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں اختر اسماعیل جوکا تے سارے سجناں، بھراواں تے متراں نوں جی آیاں نال۔ بھراوو، گل انج ہے بھئی اوہ دینہہ ہولی ہولی، ہولی ہولی ڈھلدا ڈھلدا شام وچ بدلدا جاندا۔ ہک پیارا جیہا، ہک معصوم جیہا، ہک ننھا جیہا بچہ، فرشتہ نما بچہ۔ بچے ویسے وی برائی توں پاک ہوندے۔ محمد مقیب اوہدا ناں بچے دا، تے ٹاہلی منگینی دا، ایہہ بھوانے دے نال ٹاہلی منگینی ہے، جتھوں دا گاموں ٹاہلی والا، غلام علی آف ٹاہلی منگینی، اوتھوں دا اوہ بچہ رہائشی آ۔ بچے دے والد دا ناں ہا محمد فیض، ذات دے کمہار ہن۔ اچھا، اوہ بچہ جیہڑا ہے نا، محمد مقیب، جیویں اوہ گھروں باہر نکلیا ہے، خدا بہتر جانے بھئی محمد مقیب والدین نال کی ضد کیتی ہے، گھروں باہر بچے ہن، کھیڈن نکلیا ہے یا دکان توں کوئی چیز لین گیا ہے۔ ہن اس محمد مقیب جیہڑا ننھا فرشتہ ہا، اوہنوں نہ پتہ بھئی میرا جیہڑا ایہہ سفر ہے، ایہہ اج اتھے ختم ہو جانا۔ کیوں ختم ہونا ہے؟ انسان نما وحشی درندہ جنوں اسی آہنے آں، ویسے تاں اتھے بڑے درندے نوں۔ اوہ بیچارہ بچہ باہر نکلیا ہے تے اوہنوں مبینہ طور تے ہک بااثر جیہڑا ہے نا بندہ، اس اغوا کر لیا ہے مبینہ طور تے۔ جدوں بچہ اغوا ہو گیا ہے، گھر بچہ نہیں آیا، والدین بڑے پریشان ہوئے۔ ظاہر ہے جگر دا ٹکڑا، انہاں کیوں نہ پریشان ہونا؟ بچے ہر کسے نوں پیارے ہوندے نیں۔ اچھا، ڈھونڈن لگ پئے، بچہ نہیں لبھدا۔ تے اوہ جیہڑا انسان، انسان تاں اسی اوہنوں خیر آکھ ہی نہیں نہ سکدے، اس بچے نوں نال ہی کماد دی فصل آ، اوہدے وچ لے کے وڑ گیا۔ اوہدے نال مبینہ طور تے بدفعلی کردا رہیا۔ اگوں سنو جی، بھئی بچہ نہ بولے نہ چیخے، بچے دے منہ تے اس ہتھ دھر لیا، نک اوہدا بند چا کیتا۔ بچہ جیہڑا ہک بکھلاہٹ چ گیا، اوہ بیچارہ بچہ جیہڑا نا، اوہ فوت ہو گیا، بچے the death ہو گئی۔ خیر، پولیس نوں پتہ لگا، کال ہو گئی، پولیس وی موقع تے اپڑ گئی تے ساڈا ڈی ایس پی سرکل جیہڑا بھوانے دا، اوہ وی اوتھے اپڑ گیا۔ ٹیم ہے جیہڑی اوتھوں شواہد اکٹھے کردی ہے، نقشہ بنیندی ہے، اوہ وی اپڑ گئے، اوہ وی اپڑ گئے۔ تے اس کی کیتا، اس درندے کی کیتا بھئی اوہ بچے نوں نا شام دا انتظار کردا رہیا بھئی شام ہووے تے نال اک، ہاں، دوسرے لگے ہوئے باس ہو، انہاں دے وچ بچے نوں اتے کوشا دے کے دبا چھڈیا۔ خیر، ایہہ وی تہانوں پتہ ہے بھئی جیہڑا قاتل ہے نا، یا جیہڑا قتل کرن والا ہے، قتل کدی وی نہیں لکا، کوئی نہ کوئی اپنے ثبوت چھڈ جاندا ہے۔ آہندے ہن بھئی مبینہ طور تے اس دا جیہڑا I D card آ نا، اوتھے ڈھے گیا، یا کوئی جدید ٹیکنالوجی نال انہاں لبھیا پولیس والیاں۔ اسی اپریشیٹ کردے ہاں ڈسٹرکٹ پولیس آفیسر چنیوٹ نوں، اس دی ٹیم نوں، جنہاں بھئی قتل ہک یا دوئے دے ٹریس کر لیا، مجرم وی پھڑی گیا۔ ہن اگوں ہوندا کی ہے؟ جیہڑا ساڈا معاشرہ ہے نا، ایہہ مظلوم دے نال کدی وی نہیں ہویا، ہمیشہ ظالم دی مدد کردا ہے۔ جیہڑا ملزم ہے، اوہ میرے خیال وچ پولیس کسٹڈی وچ ہو۔ ہن اگوں سنو، اوہدے وسنیک نوں، اوہ بیچارہ غریب کمہار ہے، اس تے پریشر ڈالیا جاسی مبینہ طور تے۔ آکھسن بھائی بچہ تاں تیرا ہن جیہڑا ہونا ہو گیا، ہن نا تسی صلح کرو۔ ایویں ہی ہوندا ہے۔ قتل ہو جاندا ہے، اس توں پچھے جیہڑی صلح ہے نا، اس واسطے بندے بھج پوندے۔ ظاہر ہے پریشر وی ڈالیا جاندا ہے برادری توں، جیہڑے وڈے ہن اوہ، تے مجرم وی بااثر ہے۔ تے جیہڑا عوامی مطالبہ ہے، اوہ ہے ایہہ بھئی ایسے مجرم جیہڑے ہن اوہ آ درندے پھردے ودے نیں، انہاں نوں سخت توں سخت سزا دتی جاوے، تاکہ یار کوئی مڑ نہ بچہ ایہو جیہا دی بھینٹ چڑھ جاوے۔ جدوں تک سزا نہیں ہوئے گی، فیر لوکاں دے حوصلے ودھن گے، ودھن گے، تے ایسے جرائم کدی وی نہیں رک سکدے۔ تسی وی سیانے بینے ہو ناظرین، جنہاں نوں میں ایہہ گلاں دسدا پیاں۔ تے ایہہ میریاں گلاں نوں تساں لازمی شیئر کرنا ہے، تاکہ جیہڑی اعلیٰ اتھارٹی ہے، قانون نافذ کرن والے ادارے نیں، اوہ اس بارے کوئی اچھا اقدام اٹھائن، لائحہ عمل سوچن، تے مجرم جیہڑا ہے اوہنوں سخت توں سخت سزا دتی جاوے، تاکہ ایسے جرائم جیہڑے نا، ایہہ تاں ہی کنٹرول ہوندے نیں جے سزا ہووے تاں۔ جے برادریاں آ جاون، وڈے بندے آ جاون بوہے تے، "ایہہ اتنی، اینج کرو، اینج کرو"، فیر ایسے جرائم کدی وی نہیں رکن گے۔ تے اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، دوبارہ کسے نویں موضوع تے تہاڈی خدمت وچ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔